ہمیں میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا ہمیں میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں ہزاراں بے شمار دتیاں نعمتاں ہزاراں بے شمار دتیاں گنیاں نہ جان لتعداد دتیاں گنیاں نہ جان لتعداد دتیاں دتا رہن سہن لئی مکان مالکا دتا رہن سہن لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا اکھاں نک کن دند موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے اکھاں نک کن دند موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے بولن نوں دتی زبان مالکا جنہاں نوں لگی ہے او تے کہو سبحان اللہ کہ کوئی بولن نوں دتی زبان مالکا سانو تو بنایا انسان مالکا سارے احسان مولا ایک دوجے کولوں ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا دتا سانو نبی سلطان مالکا دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں جتھے تک میری آواز جا رہی ہے میری گفتگو نو سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین کا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نل میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے علاقہ بھر دے علماء جو تشریف لے کر کے آئے اللہ سبنا دی حاضری نو قبول فرمائے مبلغ اسلام ترجمان کتاب و سنت محترم بھائی رانا حبیب الرحمن ضیاء صاحب حفظہ اللہ تشریف فرمان ہے میرے بعد انشاءاللہ انہاں دا بڑا جاندار اور شاندار خطاب ہوئے گا
میں جو معروضات تواڈے سامنے رکھنا چاہنا انہوں ذرا انتہائی توجہ نال محبت و پیار نال سماعت فرما لو۔ اج دا یہ پروگرام چونکہ عظمت قرآن دے حوالے نہ کچھ بچیاں نے کچھ بچیاں نے قرآن مجید اللہ دی توفیق و رحمت دے نال پڑھے ہے، یاد کیتا ہے، قرآن و سنت دی تعلیم نو حاصل کیتا ہے، انہاں دے امتحان دے موقع تے پروگرام ہے۔ تو میں مناسب سمجھنا کہ عظمت قرآن دے حوالے نال چند معروضات میں تواڈے سامنے رکھا۔ احباب ذی وقار، قرآن مجید ایسی کتاب ہے کہ جس چیز کا بھی تعلق اللہ دے قرآن نال جڑے ہے نا، اللہ تعالیٰ نے انہوں عزت عطا فرمائی۔ جیڑی قوم قرآن مجید نو سینے لا کے رکھے گی، قرآن پاک نال پیار کرے گی، وہ قوم عزت پا جائے گی، کہ جیڑی قوم اس قرآن تو دور جائے گی وہ ذلیل و رسوا ہو جائے گی۔ آج معاشرے دے اندر اسی ظلم و ستم اور ذلت کا شکار اس وجہ کر کے یہاں کہ اسی لوگاں نے اللہ دے قرآن تو دوری اختیار کر۔ قرآن دے قریب آؤ، تسی تے انسان ہو، اشرف المخلوقات ہو، تو انہوں تے اللہ نے شان ہی بڑا عطا کیتا ہے۔ قرآن نے تواڈی نسبت ہوئے تے تواڈی تے گل ہی بڑی اخیر دی۔ قرآن ایسی کتاب ہے جڑی چیز اللہ دے قرآن نال جڑی اللہ نے انہوں ہی عزت عطا کی۔ تسی بازاراں چل کے آئے اور رستے اندر تسی دیکھا ہوئے گا کئی کاغذ کئی پیراں چ آ رہے سن، کئی نالی چ ڈگے پے سن، کئی ہواواں چڑ رہے سن، ہے وہ بھی کاغذ ہی ہے جڑا قرآن پاک دا ورق بنیا ہے۔ اگر زمین تے گریا ہوئے نا تے عام یا سادہ جا بندہ بھی انہوں چک کے چم کے بلند جگہ تے رکھ دیندا ہے۔ کیوں؟ ایدہ تعلق قرآن پاک نالے۔ اور یارو اس کاغذ دا تعلق اللہ دے قرآن نال جڑ جائے، اللہ تے انہوں عزت دے دیں نے، تسی تے پھر انسان۔ بھائی یہ دا شور کٹائے ساؤنڈ والے بھائی کتے بیٹا یہ دا شور کٹائے۔ قرآن مجید نال جدا تعلق جڑے اللہ نے انہوں عزت دیتی۔ تسی ویکھیا ہے کنیاں لکڑاں طرح طرح دیاں، کئی جلان دے کام آئیاں، کئی فرنیچر بنان دے کام آئیاں، ہے وہ بھی لکڑی ہے جدی قرآن پاک دی ریل تیار ہو جاندی ہے، ہر بندہ ہی دا ادب کردا ہے۔ تسی تے انسان ہو، اللہ تے اس لکڑ نو بھی عزت دے دیندے نے جدا تعلق اللہ دے قرآن نال جڑدا ہے۔ تسی ویکھیا طرح طرح دے کپڑے، کئی کپڑے اے جناب تمبو بنان دے کام آئے، کئی لباس بنان دے کام آئے، کئیاں دے پردے بن گئے، کئیاں دیاں چادراں، کئیاں دیاں میتاں دے کفن بن گئے، کئی کپڑے وہ بھی کپڑا ہی ہے جڑے قرآن پاک دا غلاف بنیا۔ ہر بندہ ہی دا ادب احترام کردا ہے، کیوں؟ وہ دا تعلق اللہ دے قرآن نال۔ اللہ تے کپڑے نو عزت دیندے نے، قرآن نال تعلق جڑ جائے تے تسی تے پھر انسان۔ اپنا تعلق اللہ دے قرآن نال مضبوط کرو، قرآن مجید دے قریب آؤ، اللہ دے قرآن نال پیار کرو۔ قرآن مجید دے نا کچھ حقوق نے ساڑے ذمہ، اللہ دے قرآن دے بھی حق ہے جے والدین دے حقوق تسی سنے نے، بیوی بچیاں دے حقوق تسی سنے نے، بہن بھائیاں دے ہمسایاں دے حقوق تسی سنے نے، اللہ دے قرآن دے بھی کچھ حقوق جے۔ قرآن مجید دا سب تو پہلا حق ساڑے تے وے کہ اسی دے تے ایمان لے کے آئیے بھی اے اللہ دا کلام ہے، دے کوئی شک نہیں۔ پہلا حق اللہ دے قرآن۔ دوسرے دا حق ہے بھی انہوں پڑھیا جائے، ایدی تعلیم حاصل کیتی جائے، ایدی تلاوت کیتی جائے کثرت نہ۔ تیسرا دا حق ہے کہ انہوں پڑھیا جائے اور انہوں سمجھیا جائے، ایدے معنی مفہوم نو بھی سمجھیا جائے، ایدہ ترجمہ پڑھیا جائے، یاد کیتا جائے۔ قرآن سانو کہندا کی ہے۔ چوتھا حق ہے قرآن مجید نو پڑھن دے بعد سمجھن دے بعد پھر خود تے عمل بھی کیتا جائے۔ جو اللہ دے قرآن اندر احکامات بیان کیتے گئے نے انہاں دی عملی صورت اندر بھی پابندی کیتی جائے۔ تو پنجویں دا حق ہے کہ ایدی نشر و اشاعت نو عام کیتا جائے، لوگاں تک اللہ دا قرآن پہنچایا جائے، ایدی تعلیم نو عام کیتا جائے۔ جیدہ مدارس نے اے حق ہے اللہ دے قرآن دا کہ تسی مدارس نو پرموٹ کرو، دینی درسگاہاں دے نال محبت کرو، تعاون کریا کرو، پیار کریا کرو، تاکہ زیادہ تو زیادہ قرآن پاک دی نشر و اشاعت دا کام ہو سکے۔
اے 5 حق جے اللہ دے قرآن دے ساڈے ذمے نے، پر اسی قرآن تو اتنے دور ہاں۔ اگلے دن میں ویکھ رہا سی فیس بک تے نا، ایک بندے نے سمجھان واسطے تو ویڈیو بنا کے اپلوڈ کی تھی۔ ایک سکول دے اندر نا استاد کہن لگا بچیاں نوں بھی بیٹا اسی سکول اندر ایک لائبریری قائم کی تھی، او دے اندر مختلف قسم دیاں کتاباں رکھاں گے، لوگ پڑھیا کرن گے، علم آئے گا، لوگاں دے اندر سلجھاؤ آ جائے گا۔ ایسی ایسی لائبریری بنانی تے گل سنو، تواڈے گھراں اندر بہت ساریاں ایسیاں کتاباں ہونیاں نے جڑیاں تواڈی ضرورت دیاں نہیں، تواڈے واسطے وہ بیکار نے، تسی تواڈے نزدیک انہاں دی اہمیت نہیں، وہ کتاباں لیاؤ سانو دیو، اسی لائبریری چ رکھیے، لوگ پڑھن گے، فائدہ ہو جائے گا۔ تواڈے گھر تے ضائع ہو رہی ہیں۔ بچے چلے گئے، اگلے دن آئے، بیگ بھر کے لے آئے ہو جی استاد جی لے آیا، تو کنیاں لے آیا؟ انہیں کہا جی میں 6 لے آیا۔ کنیاں لے آیا؟ میں 5، میں 4، میں 3، میں 1، میں 2 لے کے جناب کتاباں بڑیاں لے آیا، لائبریری بھر جانی ہے، لے آؤ رکھو، بخاؤ کیڑیاں کیڑیاں کتاباں۔ جدوں بچیاں نے کڈیاں نا تو سارے قرآن مجید سن۔ استاد رون لگ گیا، استاد جی تسی خود تے کہا سی اسی لے آئے تے ہن روندے ہو؟ کہنے لگا پتر میں تے تانوں کہا سی وہ کتاباں لے آنیاں نے جدی تہاڈی تانوں ضرورت ہی نہیں، وہ لے آنیاں نے جڑیاں کتاباں تہاڈے نزدیک کوئی اہمیت نہیں رکھدیاں، ضائع ہو رہی نے کرائیں، تے تسی قرآن مجید لے آئے ہو۔ تے بچیاں نے بڑے معصوم جے لہجے نال گل کیتی، انہاں نے کہا استاد جی جدوں دی ہوش سنبھالیے یہی تے کتاب ویکھیے جنوں کدی ہاتھ نہیں کسے لایا، یہی تے کتاب ہے ساڈے گھر اندر، اینوں کدی نہیں کسے کھولیا ویکھیا کھولیا، بس اے ادوں ساڈے ماپیاں نوں یاد آندی ہے جدوں جھوٹھی قسم پچائے تے جا کے چکنی ہوئے نا ادوں قرآن لے جاؤ، جدوں تویز لکھ کے دینا ہوئے ادوں قرآن یاد آ جاندا ہے، تے جدوں دلہن دے سر تو گزارنا آوے ادوں قرآن یاد آ جاتا، باقی پڑھن والا کوئی سلسلہ نہیں۔ او میرے بھائیو، اللہ دے قرآن تو اس قدر اسی دور ہو گئے ہیں، تدے تے طرح طرح دیاں پریشانیاں تے مصیبتاں تے دکھاں نے ڈیرے لائے ہوئے۔ آؤ اللہ دے قرآن نال پیار کرو، قرآن دی تلاوت کریا کرو کثرت دے نال۔ دنیا دا کوئی بڑے تو بڑا غم، بڑے تو بڑا دکھ، دنیا دا کوئی ایسا دکھ نہیں جڑا قرآن پاک دی تلاوت دی وجہ کر کے اللہ دور نہ کر چھڑے۔ قرآن دے قریب تے آت، اللہ دے قرآن نو پڑھ کے دے وے۔ آج میں تواڈے سامنے بیان کرنا ہے تلاوت قرآن کے فوائد۔ جڑا بندہ اللہ دا قرآن پڑھدا ہے نا، قرآن پاک دی تلاوت کردا ہے، قرآن نال محبت رکھدا ہے، انہوں اللہ تعالیٰ کیڑے کیڑے فائدے عطا کرے، انہوں کی صلہ لبے گا دنیا آخرت دے اندر۔ آؤ ذرا انہوں توجہ فرما لو، غور کر لو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، فرمایا جڑا قرآن مجید ہے، جڑا اللہ دا کلام ہے، کلام حمید ہے، اللہ دا قرآن، اللہ تعالیٰ دی کتاب لوگاں نو رائے ہدایت والبلام دیئے، لوگاں نو قوماں نو ہدایت کا رستہ وخام دیئے، صراط مستقیم تے چلان واسطے اللہ تعالیٰ دی کتاب ہے، لوگاں نو دین والبلام دیئے، اللہ دی توحید والبلام دیئے۔ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، قوماں واسطے ہدایت دا باعث بن کے آئیے۔ اللہ اکبر کہ اللہ رب العالمین فرماندے نے ہی اقوم ویبشر المؤمنین
للمؤمنین، قرآن پاک لوگاں واسطے مومنین واسطے بشارتاں بیان کردا ہے۔ یہ کتاب لوگاں نو بشارتاں دیندی ہے، خوشخبریاں سناندی ہے۔ کناں لوگاں نو؟ الذین یعملون الصالحات، جڑے لوگ ایمان لے کے آئے اور پھر چنگے عمل کرتے رہے، یعنی جنہاں دا اللہ دے قرآن تے ایمان ہے کہ اللہ دا کلام ہے، اس اندر کوئی شک نہیں، کوئی شبہ دی گنجائش نہیں۔ اللہ اکبر، پھر دے احکامات دی پابندی بھی کردے نے، اے تے عمل پیرا بھی ہوندے نے، ایمان بھی لے آئے، عمل بھی کر کے وکھایا۔ اللہ دے قرآن نال پیار کرنے والے، اللہ دے قرآن دی تلاوتاں کرنے والے، اللہ دے قرآن نو سینے لان والے، اللہ دے قرآن دے احکامات دی پابندی کرنے والے، وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ۔ اللہ تعالیٰ انہاں لوگاں نو خوشخبریاں سنا رہے نے، بشارتاں دتیاں جا رہی نے قرآن والیاں نو۔ میری مجلس دے اندر تسی جننے آ کے بیٹھے جے، طلباء بیٹھے جے قرآن پڑھنے والے، انہاں دے والد والدین جناب اللہ اکبر، باپ بیٹھے جے، ماما بیٹھی ہون گیاں اپنی مجلس دے اندر، اللہ اکبر، قرآن نال پیار کرنے والے ہو، قرآن بشارتاں بیان کردا جے۔ اے تسی جننے آئے جے اللہ دے قرآن دی محبت لے کے آئے جے، اللہ اکبر، سٹیج علماء نال بھریا آیا، دیندار لوگاں نال، اہل قرآن نال سٹیج بھریا آیا۔ تسی سارے لوگ اللہ دی توفیق و رحمت دے نال بشارتاں لین والے، تسی اللہ تعالیٰ دی خوشخبریاں حاصل کرنے والے جے۔ اللہ فرماندے نے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ، ایسے لوگاں واسطے خوشخبریاں بیان کردا ہے قرآن، جڑے ایمان لے آئے پھر عمل کر کے وکھایا۔ پتہ ہے کس باب دی خوشخبری ہے؟ اللہ فرماندے نے ان لہم اجرا کبیرا، اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں، ایسے لوگاں واسطے اللہ نے بشارت بیان کی ہے، قرآن خوشخبری سنا رہا انہاں لوگاں نو۔ کس بات دی خوشخبری؟ ان لہم اجرا کبیرا، اللہ فرماتے ہیں انہاں لوگاں واسطے اسی بڑا بڑا اجر تیار کیتا ہے، بہت بڑا اجر ایسے لوگاں واسطے اللہ نے تیار کیتا ہے جڑے قرآن نال پیار کردے نے، جڑے قرآن دی تلاوتاں کردے نے، جڑے قرآن دی تعلیم حاصل کردے نے، بڑا وڈا اجر اللہ نے تیار کیتا ہے۔ یار ایتھے کہ گل سمجھیا جے نہ ذرا میری توجہ دے نال، میں تانوں کوئی آفر دیاں، میں تانوں کوئی گل سناواں، میں اپنی حیثیت دے مطابق سناواں گا، اپنے قد کاٹ دے مطابق سناواں گا، اپنی اوقات دے مطابق گل کراں گا۔ بھائی حبیب الرحمان صاحب تہاڈے نال کوئی وعدہ کردے نے، تانوں کوئی جناب اللہ خوشخبری دی گل سناندے نے، او اپنی حیثیت دے مطابق اپنے قد کاٹ دے مطابق سنان گے۔ کوئی بندہ بھی کسی کو کوئی آفر دیندا ہے اپنی حیثیت دے مطابق دیندا ہے۔ یار سوچ دے صحیح، اے آفر کوئی بندہ نہیں دے رہا، اے رحمان دے رہا ہے، اے آفر میرا اللہ دے رہا ہے، سبحان دے رہا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ان لہم اجرا کبیرا، میرے بندیا میں اللہ دا وعدہ ہے تیرے نال، میں تینوں بڑا بڑا اجر عطا کراں گا۔ سوچ تے صحیح نا یار، اللہ اکبر، اللہ سب نالوں بڑا ہے، اللہ سب نالوں وڈا ہے، تے جڑا پوری کائنات دا داتا، حاجت روا تے مشکل کشا تے پوری کائنات تو بڑا ہے میرا مولا کریم۔ اللہ اکبر، جدوں تینوں وڈا اجر عطا کرے گا، سوچنا او کتنا بڑا اجر ہوئے گا، ذرا غور تے کرنا او کتنا بڑا اجر ہوئے گا، کیونکہ میرا مالک کہہ رہا ہے، پوری دنیا دا خالق کہہ رہا ہے۔ اللہ اکبر، میں اس رب دیاں گلاں پیا کرنا وا جڑا اپنیاں انگلیاں دے اندر زمین و آسمان نو لپیٹ سکدا ہے، میں اس رب دی گل پیا کرنا وا جن نے سورج نو پیدا کیتا، میں اس رب دی گل پیا کرنا وا جن نے چند ستاریاں نو پیدا کیتا، جڑا زمین بنان والا، جڑا آسمان بنان والا، جنوں انسان بنان والا، کائنات دا ذرہ ذرہ، چپا چپا، تنکا تنکا، اللہ اکبر، جدے حکم دے تابع اللہ فرماندے نے ان لہم اجرا کبیرا، میرے بندے میں تینوں بڑا ہی بڑا اجر عطا کراں گا، وہ بہت بڑا اجر ہوئے گا۔ لہذا میرے مسلمان بھائیو، اللہ دے قرآن نال پیار کرنے والے بن جاؤ، اللہ دے قرآن نال محبت کرنے والے بن جاؤ۔ چلو میں تہاڈا ذوق دوبالا کراں، اللہ دے قرآن دے قریب لے آواں اللہ دی توفیق و رحمت نال۔ اللہ دے قرآن
قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر محشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نڑیاری بولے اجاسی حافظ و قاری بولے اجاسی حافظ و قاری اچا ہو سینہ میں نام دنیا کرسی یار سلامی اچا ہو سینہ میں نام دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اے قرآن دی وجہ تو عزتہ نے اللہ دی قسمیں بڑے بندے توانو شہر چ لبن گے بیچارے دوپہر دی روٹی نہیں کھادی شام دی روٹی نہیں کھادی لوکاں نو ترلے کر لے سن کوئی نہیں سی کھوا رہا تے آپ صاحب نو رانا صاحب نو میرے بزرگ بھائی کہہ رہے سن سانوں بھی دعوت دا موقع دو اے جے قرآن دیاں برکتاں قرآن دیاں اللہ اکبر اچا ہو سینہ میں نام دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تئی رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح جد تئی رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر محشر دے وچ کم جس آنا میں تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ اکبر ذات محترم غور کرنا توجہ کر دے جانا قرآن مومنین واسطے بشارتاں بیان کردا ہے ہن توجہ کرے اجے غور کرے اجے جیڑا بندہ تواڈے وچوں اللہ دے قرآن نال پیار کرے گا اللہ دے قرآن دی تلاوت کرے گا اونوں کیڑے کیڑے فائدے ہون گے اور پہلا فائدہ ذرا سماعت کرے اجے میرے مسلمان بھائیو قرآن پاک دی تلاوت دا پہلا فائدہ میں تواڈے سامنے عرض کراں تسی جننے آ کے بیٹھے جے ہر بندے دی زندگی دے اندر ٹینشن تے دکھاں ڈیرا لایا ہویا ہے ہر بندہ ہی پریشان ہے ہر بندہ ہی دکھی نظر آ رہا ہے کسے نو روزگار دا مسئلہ ہے کئیاں دیاں بیٹیاں دکھی نے کئیاں نو رشتیاں دے معاملات نے دلاں دے سکون ہی کوئی نہیں رہ گیا دل اندر اطمینان ہی کوئی نہیں رہ گیا زندگی بڑی پرسکون نہیں رہ گئی اللہ اکبر زندگی دے اندر نفرتاں بڑیاں عام ہو گئیاں نے اور پیار کوئی نہیں رہ گیا دل دا قرار ہی ختم ہو گیا ہے جگہ جگہ تے ٹینشناں تے دن رات پریشانیاں دے اندر گزار دے پے جے اگر چاہندے
سکتے ہو اس دکھ تو تانوں نجات مل جائے تواڈے دلاں نوں قرار لب جائے تواڈے دلاں نوں سکون مل جائے پھر اللہ دے قرآن نال پیار کریا کر ایک گل یاد رکھ میل سی دیا اللہ اکبر نوجوان ویریا میرے بزرگا ایک گل توجہ نال سننا ذرا یاد رکھ دنیا دی دولت دے پیچھے لگے ہوئے ہیں اللہ دی قسم چک کے پیانا دنیا دیاں دولتاں چ کدی بندے نوں سکون نہیں ملیا میں ویکھیا اے اوے ارباں پتی کروڑاں پتی انہاں نوں گولیاں کھان دے بغیر نیند ہی نہیں آندی دلاں دا قرار کوئی نہیں دولتاں دے اندر چودھر دے اندر بھی بڑا پڑھن دے اندر بھی سکون کوئی نہیں اگر دولتاں اندر سکون ہوندا تے فرعون نوں ہوتے دے کے نہ ماریا جاندا چودھراں سکون ہوندا تے نمرود دے سر وچ جُتیاں نہ وجدیاں اگر انہاں چیزاں دے اندر دولت اندر سکون ہوندا تے کرون نوں زندہ ہی زمین اندر نہ دنسایا جاندا انہاں چیزاں اندر سکون نہیں اوے سکون اللہ دے قرآن اللہ دے ذکر اندر ہے اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں میرے جڑے پیارے بندے نے ایمان والے جڑے بندے نے انہاں دے دلاں نوں قرار ملدا ہے اللہ دے ذکر نال ملدا ہے اللہ دے شکر نال ملدا ہے میں قربان جاواں میرے پیغمبر دے صحابہ جدوں کوئی پریشانی آندی سی اللہ دا ذکر کر کے سکون حاصل کریا کردے سن اللہ دا شکر کر کے سکون حاصل کریا کردے سن الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر دلاں دا قرار ہے ہی اللہ دے ذکر دے اندر میرے مسلمان بھائیو تے اللہ دا ذکر پتہ کیے اللہ رب العالمین فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اللہ دا قرآن اللہ دا ذکر ہے قرآن بھی اللہ دا ذکر نماز بھی اللہ دا ذکر قرآن پڑھیا کر نماز پڑھیا کر تیرے دل نو سکون مل جائے گا تیرے دل نو راحت مل جائے گی فیصلہ باب دے اندر جتھے میں مستقل خطبہ جمعہ پڑھانا اللہ دی توفیق و رحمت اوتھے نا فیصلہ باد تجارتی علاقہ ہے تے اوتھے ملاں فیکٹریاں والے بھی لوگ جڑے او بڑے بڑے انہاں دے مالک بھی جمعہ پڑھن بعض دفعہ آندے تے جمعے تو بعد کہہ رہے ہوندے نے مولانا دعا کریا جے بڑے پریشان تے میں ایویں مذاق نال انہاں نوں کہہ لینا جی حاجی صاحب تسی پریشان ہو تے ساڈا تاں ککھ وی نہیں رہیا اینیاں دولتاں اینیاں جناب تواڈے کول ملاں فیکٹریاں دے مالک ارباں پتی ہو کے جے تسی بھی پریشان ہو تے پھر مزدور طبقے دا کی بنے گا وہ اگوں کہندے نے مولانا ملاں فیکٹریاں بن جان تے کوئی بندے نوں سکون لب جاندا ہے جننے معاملات وڈے نے انہیاں ٹینشناں بھی وڈیاں نے انہاں لوگاں دی اللہ اکبر ذات محترم الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے دلاں دا قرار اللہ دے ذکر اندر ہے اللہ دا ذکر کریا کر دل نو سکون ملے گا اطمینان مل جائے گا اللہ اکبر میں دیکھ رہا سی آج بھی میڈیا دے اوپر اللہ اکبر یوٹیوب تے ایک بندے دا انٹرویو پیا ہویا ہے انڈیا دے رہن والا ہے بھی بتاں دا پجاری ہے بھی مشرک پکا ہے بھی نچن ٹپن کوئی اداکار ہے انڈیا دا کوئی بہت بڑا اداکار اس بندے نے اپنا انٹرویو دیتا ہے انہوں ایک بیماری لگ گئی دل دی بیماری لگ گئی آدھا میرے دل نو سکون نہیں ملدا دل نو قرار نہیں ملدا امریکہ اندر بھی گیا علاج کران واسطے کینیڈا دے اندر بھی گیا علاج کران واسطے کروڑا روپے لا کے واپس آیا دل نو سکون نہیں ملیا بیماری دا حل نہیں ملیا واپس آ گیا اپنے ملک اندر کسی بھی جناب مجلس دے اندر ایک مسلمان ڈاکٹر دے نال دی ملاقات ہو گئی کہنے لگا تہاڈا میں بڑا نام سنیا ہے تسی دل دے بڑے ماہر اور سپیشلسٹ ڈاکٹر جے مینوں بھی کوئی نقصہ دسو نا مینوں بھی کوئی اربا دسو کہ میرے دل نو سکون مل جائے میری پریشانی ختم نہیں ہوندی میرے دل نو قرار نہیں ملدا ڈاکٹر کوئی بندہ ایمان والا سی اونے کہ اللہ دے بندے آ گل سننا علاج میرے کول بڑا بہترین ہے تیرا پیسہ بھی ایک نہیں لگے گا مگر وہ علاج تو کرنا ہی کوئی نہیں میرا نقصہ تو استعمال کرنا ہی کوئی نہیں آندا جی بڑی عجیب گل
کر دیو میں کروڑا روپے لا کے آ گیا تے تسی کہو کہ میں مفت والا ہی نسخہ استعمال نہیں کراں گا کی گل پہ کر دیو دسو کی کرنا ہے تے جناب ڈاکٹر کہن لگا اللہ دیا بندیا اگر چاہنا ہے تینوں اس دکھ تو نجات مل جائے تیرے دل نوں قرار مل جائے تے ڈیلی روٹین نال ایک رکوع اللہ دے قرآن دی تلاوت کریا کر اللہ دا قرآن پڑھیا کر او ہندو کہندا ہے او بتاں دا پجاری کہندا ہے لوگو جیڑا اطمینان اور سکون کروڑا روپے لا کے مینوں نہیں لبیا او سکون لبیا ہے تے اللہ تعالی دا قرآن پڑھن نال لبیا ہے اللہ دے قرآن دی تلاوت نال مینوں سکون ملیا ہے او اللہ دے بندے ہو میں سیدھے علاقے دے رہن والے ہو اگر ایک بتاں دے پجاری نو ایک نچن ٹپن والے بندے دے دل نو سکون اللہ دے قرآن نال مل سکدا ہے پھر میری تیری زندگی اندر سکون کیوں نہیں پھر میرے تیرے دل نو اطمینان کیوں نہیں بجائے ایویں اسی اللہ دے قرآن تو بڑے دور ہو گیا اللہ دے قرآن دے قریب نہیں آندے بس ہر بندے دے کول موسیقی ہے گھراں اندر بھی موسیقی بازاراں دے اندر بھی موسیقی کدیوں دور ہویا کردا سی پوچھو بزرگاں دے کولو جدوں ساڈے بزرگ ساڈے ابا و اجداد رہندے سن اس ملک دے اندر پاکستان مار دے وجود اندر نہیں سی آیا اللہ اکبر سکھ بھی عیسائی بھی یہود و نصارا ساڈے انہاں مسلمان بھائیاں دے نال مل کے رہندے سن ساڈے بزرگاں دے نال رہندے سن باہمی انہاں دے تعلقات اچھے ہویا کردے سن ایک دوجے دی خیر خواہی کریا کردے سن تے جان دیو مسلمان دے گھر دا پتہ کدوں لگدا سی فجر دی نماز دے بعد جدوں بابا جی قرآن پاک دی تلاوت کردے سن ماں جی قرآن پاک دی تلاوت کردیاں سن تے جدوں باہر آواز اللہ دے قرآن دی تلاوت دی آندی سی تے لوگ کہندے سن اے گھر ایمان والیاں دا گھر ہے اے گھر مسلماناں دا گھر ہے اللہ اکبر بڑی معذرت دے نال اج بھی کئیاں محلیاں دے اندر عیسائیاں دے گھر موجود نے سکھاں تے ہندوؤں دے گھر موجود نے اللہ اکبر مرزائیاں دے گھر موجود نے پر میں کیڑا دکھ تیرے سامنے رکھا عیسائی دے گھر بھی نچن دی آواز ہے تے مسلمان دے گھر بھی نچن دی آواز ہے ادھر بھی موسیقی ہے ادھر بھی موسیقی ہے ادھر بھی گانے نے ادھر بھی گانے نے ادھر بھی نچن دا ماحول ہے ادھر بھی نچن دا ماحول ہے ادھر بھی فلماں چل رہی نے ادھر بھی فلماں چل رہی ہیں مینوں دس سکون کتھوں آ جائے مینوں دس قرار کتھوں آ جائے مینوں دس تیریاں بےچینیاں کیویں ختم ہو جان الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دے ذکر اندر ہی دلاں دا سکون ہے سکون چاہیے اطمینان چاہیے پھر اللہ دا ذکر کریا کر اللہ دا شکر ادا کریا کر قرآن پڑھیا کر ڈیلی روٹین نال پڑھیا کر ویکھی تیری زندگی اندر سکون پیدا ہوندا ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے کر گئے بستر کولو بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا ان لہم اجرن کبیرہ فرمایا اسی بڑا بڑا اجر تیار کیتا انہاں لوگاں واسطے جڑے قرآن دے قریب آن گے جڑے قرآن نال پیار کرن گے قرآن پاک دی تلاوت دا پہلا فائدہ دلاں نوں قرار مل جائے گا تیری زندگی اندر اطمینان آ جائے گا قرآن پاک دی تلاوت دا دوسرا فائدہ میں تواڈے سامنے بیان کرا اللہ اکبر میرے معاشرے دے اندر بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے اس قدر موذی بیماریاں چمبڑ گئیاں نے پوچھو بزرگاں دے کولو انہاں اپنے بچپن دے اندر انہاں بیماریاں دا کدی نام تک نہیں سی سنیا کسے نوں ہیپاٹائٹس دی بیماری کسے نوں شوگر دی بیماری کسے نوں بلڈ پریشر دی بیماری کسے نوں اللہ معاف کرے کینسر دی بیماری کسے نوں کچھ ہویا تے کسے نوں کچھ ہویا میں ویکھیا 5-6 سال دے بچیاں نوں جناب شوگر دی بیماری ہوئی پئی ہے چھوٹے چھوٹے بچیاں نوں ٹی بی دی بیماری ہوئی پئی ہے بڑا افراتفری دا مقام بنیا ہویا ہے اے جڑی حالیہ بیماری چل رہی نا کرونا والی یار آج تو کوئی 3-4 سال پہلے دا نام تے اسی بھی کدی نہیں سی سنیا انج دی بیماری آئی ہے پوری دنیا دا دیوالیہ کرا کے رکھ دیتا ہے انج دی بیماری آئی ہے پوری دنیا نوں ہی پریشان کر دیتا ہے پوری دنیا دی معیشت دا جناب اللہ اکبر بیڑا گرک کر کے رکھ
دیتا ہے لاک ڈاؤن ہو گیا دنیا دا ہر بندہ ہی پریشان ہو گیا تے غریب تے جناب غربت دی چکی اندر پسدا ہی چلا جا رہا ہے بیماریاں انیاں مویاں پیاں نے ایک ایک گھر دے اندر جناب 10 افراد نے تے 9 بندے بیمار نے اللہ اکبر انیاں موذی بیماریاں آ گئیاں نے او اللہ دے بندے انہاں بیماریاں تو شفا چاہیے نہ بیماریاں تو نجات اللہ دا قرآن پڑھیا کر قرآن پاک دی تلاوت کریا کر اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن پاک اللہ تعالیٰ نے مومنین واسطے شفا بھی بنایا ہے اور رحمت بھی بنایا ہے اللہ دیا بندیا قرآن پڑھیا کر شفا مل جائے گی قرآن پڑھیا کر دکھ دور ہو جان گے قرآن پڑھیا کر موذی بیماریاں تو نجات مل جائے گی بڑا عجیب جمال ہے ساڈے لوگاں دا ہے اسی کلمہ پڑھنے والے ہے اسی مسلمان پر قرآن دے قریب نہیں آندے اللہ نہ کرے کسے بندے نو کوئی موذی بیماری لگ جائے وہ جاندا ہے تیرے میلسی دے اندر بہاڑی دے اندر ملتان چلا جاندہ ہے کسی سپیشلسٹ ڈاکٹر نو چیک کراندا ہے وہ چیک اپ کرن دے بعد ایک فائل تیار کر دیندا ہے کہندا اللہ دیا بندے آپ تینوں بڑی پیڑی بیماری لگ گئی ہے ہن کرنا پتہ ہے تو کی ہے اے میں دعائیاں پیا دینا وا انہاں نو پابندی نال استعمال کرنا ہے مگر اے جڑیاں 10 چیزاں میں تیری فائل تے لکھ دتیاں نے اے دوائیاں تینوں اودوں فائدہ دین گیاں جدوں انہاں چیزاں تو بچ کے رہیں گا اے چیزاں بالکل نہیں کھانیاں انہاں تو پرہیز کرنا ہی پرہیز نال ہی تینوں شفا ملنی ہے اے پرہیز نہ کیتا تے دوائیاں دا کوئی فائدہ نہیں ہوگا پیسے لان دا اور بندہ پڑھتا ہے جناب 10 ایسیاں چیزاں لکھیاں نے جڑیاں رب نے ساڈے تے حلال بھی کیتیاں نے اور سانو پسند بھی بڑیاں نے مگر اسی انہاں دے قریب نہیں جاندے نہیں استعمال کردے کیوں یار شفا چاہیے اللہ اکبر ڈاکٹر صاحب نے منع کیتا ہے بندہ بڑا پرہیز کردا ہے ڈاکٹر جی میں کھانا کی ہے انہیں 5 چیزاں انج دیاں لکھ کے دتیاں جڑیاں سانو پسند بھی کوئی نہیں اسی پھر بھی کھانے کادے لئی شفا مل جائے میں نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر دی ہدایات تے عمل نہ کریا کرو میں نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر جڑیاں چیزاں تو منع کیتا تسی کھائی رکھیا کرو اللہ اکبر بلکہ میں گل سمجھانا چاہنا او یار بڑی عجیب کیفیت تیری منن تے آئے ایک بندے دی من کے او چیزاں چھڈ دتیاں نہیں جڑیاں میرے مالک تیرے تے حلال کیتیاں نے تے تیرے واسطے جناب تینوں پسند بھی بڑیاں نے او کھائی جانا ہے جڑیاں تینوں پسند کوئی نہیں ڈاکٹر دے پیچھے لگ کے تے میرے رب دی من کے قرآن ہی نہیں پڑھدا اللہ اکبر اوے ڈاکٹر دی مننا ہے دن رات مننا ہے صبح شام مننا ہے تے اللہ تعالی دی گل کیوں نہیں مندا ڈاکٹر دی گل غلط ہو سکتی ہے میرے مالک دی گل دے اندر کوئی فرق نہیں آ سکدا میرا اللہ کہہ رہے ہیں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ او لوگوں قرآن تواڈے واسطے شفا وے قرآن پڑھیا کرو شفا مل جائے گی او چل یار دوائی دے طور تے ہی پڑھ لیا کر میڈیسن دے طور تے ہی پڑھ لیا کر ڈیلی روٹین نال ایک رکوع اللہ دے قرآن دا پڑھنا تو شروع کر دے ویکھ اللہ تینوں شفا عطا کردا ویکھی تینوں موذی بیماریاں تو شفا لبدی اللہ اکبر پڑھیا کر اللہ دا قرآن شفاواں مل جان گیاں پڑھیا کر اللہ دا قرآن اللہ اکبر بلاواں ٹل جان گیاں شفا چاہیے اللہ دا قرآن شفا بن کے آیا جے دنیا دے پیچھے لگ دیو دنیا دے پیچھے لگ کے پتہ نہیں کی کچھ کیتی جاندے ہو اے جڑا کرونا والا مسئلہ ہے پہ جاندے نے لوگ میڈیا تے اکھے جی جناب جتھے بندے کٹھے ہوندے نے اوتے کرونا آ جاندا ہے مدرسے بند کرو سکول بند کرو جلسے بند کرو یونیورسٹیاں بند کرو کی ہویا جی جتھے بندے جمع ہوندے نے اوتھے کرونا آ جاندا ہے او یار اپنیاں طویلاں نے اصل دے اندر قرآن دی دوری دا نتیجہ ہے جو کرونا تینوں تڑپا چھڑیا ہے دین تو دوری دا نتیجہ ہے جو کرونا تیرے پیچھے لگ گیا ہے اج توبہ طیب ہو جا اج اپنے مالک دے دربار تے جھکن والا بن جا اج اللہ دے قرآن نو پڑھن والا بن جا ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس خشکی تری تے جو کچھ ہوندا پیا ہے جو ظلم پھیلیا ہے جو بیماریاں آئیاں جن نے دکھاں دے ڈیرا لایا او تیریاں میریاں کرتوتاں دی وجہ کر کے تیرے میریاں نافرمانیاں دی وجہ کر کے تیریاں میریاں حکم ادولیاں دی وجہ کر کے اللہ دی گل نہیں مننی اللہ دے رسول دی گل نہیں مننی قرآن دے قریب نہیں آنا پھر کتھوں
سکون آوے پھر کتوں شفاواں لبن اج بھی وقت ہے اللہ دے قرآن نو سینے نال لا قرآن شفا بن کے آیا ہے تینوں بیماریاں تو شفا مل جائے گی اللہ اکبر توجہ کرنا غور کرتے جانا مسلمان بھائیو تیسرا فائدہ اللہ دے قرآن دی تلاوت دا تواڈے سامنے رکھا اے تسی جننے بندے آ کر کے بیٹھے جے ہر بندہ ہی اللہ تعالیٰ کو دعاواں کردا ہے میں بھی دعاواں کرنا تسی بھی دعا کردے ہو اور دعا اللہ تعالیٰ کو کرتے رہنا چاہیے ہے دعا عبادت دا مغد ہے عبادت دا سردار ہے اللہ کو منگتے رہنا چاہیے ہر ویلے مگر لوگ کہندے نے مولانا منگدیاں عمراں گزر گئیاں نے دعا قبول نہیں پی ہوندی پتہ نہیں کی معاملہ ہے آؤ تانوں ایک نقصہ دے کے جاواں صحیح وال تو آن والا تہاڈا ویر تہاڈے واسطے اج قرآن و سنت دے موتی لے کے آیا جے اللہ اکبر چاہندے ہو تہاڈیاں دعاواں رد نہ ہون چاہندے ہو تہاڈیاں دعاواں نو اللہ تعالی شرف قبولیت نال نوازے اے میرے سونےاں قرآن دی تلاوت کریا کر قرآن پڑھیا کر قرآن پڑھن والیاں دیاں دعاواں اللہ رد نہیں کریا کرتا اللہ دے قرآن نال پیار کریا کر او میری ماں بہن قرآن پڑھیا کر قرآن پڑھیا کر پھر اپنی اولاد واسطے دعاواں کریا کر اپنے شوہر دے کاروبار واسطے دعاواں کریا کر اپنے ماں باپ دی عزت دی حفاظت واسطے دعاواں کریا کر اپنی اولاد دی تعلیم و ترقی واسطے دعاواں کریا کر قرآن پڑھ کدی او دور ہوندا سی ساڈیاں ماواں اپنے بچیاں نو لوریاں وی دیندیاں سن تے قرآن دیاں ایتاں دیاں لوریاں دیندیاں سن میں کیڑا دکھ تیرے سامنے رکھا اج بچہ روندا ہے تے ماں موبائل وچ گانا لا کے اون دے سامنے رکھ دیندی ہے او دے سامنے ویڈیو فلم لا کے رکھ دیندی ہے مینوں دسو جنے جمدیاں گانے سننے نے جنے جمدیاں ہی فلماں ویکھنیاں نے بڑا ہو کے او قاری قرآن بنے گا او دین دا مبلغ بنے گا نہیں بڑا ہو کے نچن ٹپن والا بن جائے گا بے دین بن جائے گا اپنی اولاداں نو لاؤ دین والے پاسے اللہ اکبر قرآن نال پیار کرنے والے بن جو حدیث پاک اندر آندا ہے حدیث دے راوی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے میرے پیغمبر دے کول اللہ دا فرشتہ آیا آسمان دا او دروازہ کھولیا گیا جڑا پہلے کدی نہیں کھولیا گیا ایک ایسا فرشتہ آسمان تو زمین تے اتریا جڑا پہلے کدی نہیں زمین تے اتریا میرے نبی نو آ کے انہیں سلام عرض کیتا تے کہندا سونیا میں تواڈے واسطے دو تحفے لے کے آیا دو نور لے کے آیا پر میں کیڑے پر میں سونیا ایک سورۃ الفاتحہ ہے تے ایک سورۃ البقرہ دیاں دو آخری آیات نے اے دو تحفے لے کے آیا تے سونیا اپنی امت دے لوگاں نو بیان کر چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں دو آخری آیتاں پڑھ کے پھر رب کول جو منگے گا اللہ تعالی اونوں عطا کر چھڈے گا قاری محمد الیاس مدنی صاحب اللہ رب العالمین اس بندے دی دعا نو رد نہیں کرے گا جڑا اللہ دا قرآن پڑھ کے رب کول دعا کرے گا اوے پڑھیا کر دعا کریا کر کائنات دے رب کول سانو منگن دا والی نہیں ہوندا اسی ساڈی دعا بڑی عجیب ہوندی ہے اسی نالے دعا کر رہے ہوندے اللہ کول پریشانی کوئی نہ ضرورت بن گئی نالے دعا کر رہے ہیں یا اللہ مہربانی کر تے نالے سوچ رہے ہیں کہ فلانے چودھری نو پوچھاں تے 20,000 تا لب جائے گا تے تیرا یقین ہی چودھری تے جا تکے کھا پھر ہوندے تے منگدا تو رب کولوں پیا خیال تیرے چودھریاں تے نمبرداراں تے وڈیریاں دے پیچھے بھجے ہوئے نے اوے اپنا خیال اپنی دعا وچ لیا کے اپنے رب دی چوکھٹ تے گڑگڑایا کر اللہ مینوں چاہیدا تے تیرے کولوں ہی چاہیدا تیرے علاوہ کوئی نہیں دین والا اپنے مالک کو منگیا کرے سنداب دے نال اللہ تعالیٰ کو منگیا کر قرآن پڑھ کے دعا کریا کر جو دل چاہوے او مل جاوے صدا کریے تے انج کریے جو دل چاہوے او مل جاوے صدا کریے تے انج کریے جو دل چاہوے او مل جاوے صدا کریے تے انج کریے خدا قسمت بدل دے وے دعا کریے تے انج کریے خدا قسمت بدل دے وے دعا کریے تے انج کریے مدینہ سامنے آ جاوے اتھرو پجیاں اکھیاں دے مدینہ سامنے
دی سنا کریے تے انج کریے جو دل چاہے او مل جاوے صدا کریے تے انج کریے مزار نال سو کے دسے آئے صدیق اکبر نے مزار نال سو کے دسے آئے صدیق اکبر نے نال فاروقی وفا کریے تے انج کریے صدقے جائیے صحابہ دیئے وفاواں تمہیں قربان جائیے ایسی وفا میرے پیغمبر نال اور میں ایسی اندر پیغام دینا چاہنا ہر اس گندے برے شخص نو جڑا صحابہ دے بارے بکواس کردا ہے صحابہ دے بارے دل وچ کوڑ رکھدا ہے جیڑا مرضی ہوئے اللہ دی قسم ہے ساڈے ایمان دا مسئلہ ہے صحابہ سب تو پہلے نے دین سب تو پہلے ہے چودھراں بعد اندر نمبرداریاں بعد اندر وڈیرے بعد اندر تعلق اپنی جگہ تے جناب وڈیریاں تے انہاں دیاں جماعتاں اپنی جگہ تے پر اللہ دی قسم ہے جان دینا بھی گوارا ہے صحابہ دی توہین بالکل گوارا ہے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ نعرہ تکبیر مولانا محمد الیاس مدنی صاحب صحابی میرے پیغمبر دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہون یا حضرت امیر معاویہ ہون یا پھر پوری امت دے نانا جان حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ میں رانا صاحب میں گل سنی ہے تو میں کلام ایک لکھے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ شان سناوا میں تانوں پہلی باری تواڈے سامنے پڑھن لگا توجہ کریا جے غور ابو سفیان تیرے دشمناں تے لعنتاں ابو سفیان تیرے دشمناں تے لعنتاں پیارے نانا جان تیرے دشمناں تے لعنتاں تیرے اُتے ہوندیاں نے رب دیاں رحمتاں تیرے اُتے ہوندیاں نے رب دیاں رحمتاں بئی رحمتاں جد پڑھیا تو کلمہ تے عیب سارے دھل گئے جد پڑھیا تو کلمہ تے عیب سارے دھل گئے تیرے دشمن زمانے وچ رول گئے بھی پٹ رول گئے تیرے دشمن زمانے وچ رول گئے بھی پٹ رول گئے ابو سفیان تیرے دشمناں تے لعنتاں پیارے نانا جان تیرے دشمناں تے لعنتاں تیرے اُتے ہوندیاں نے ہر ویلے رحمتاں فتح مکہ دے موقع تے ایمان لے آیا اے فتح مکہ دے موقع تے ایمان لے آیا اے او جیتا گھر نبی سونے دارالامن بنایا اے جیتا گھر نبی سونے دارالامن بنایا اے ابو سفیان تیرے دشمناں تے لعنتاں پیارے نانا جان تیرے دشمناں تے لعنتاں تو صحابی رسول ساری امت دا نانا اے تو صحابی رسول ساری امت دا نانا اے سسر نبی پاک دا اے جان دا زمانہ اے اے جان دا زمانہ اے ابو سفیان تیرے دشمناں تے لعنتاں بھئی لعنتاں بھئی لعنتاں ہر صحابی نبی پاک دا جان تو پیارا اے ہر صحابی نبی پاک دا جان تو پیارا اے ابو سفیان بھی تے لوگو جنتی ستارہ اے ابو سفیان بھی تے لوگو جنتی ستارہ اے ابو سفیان تیرے دشمناں تے لعنتاں پیارے نانا جان تیرے دشمناں تے لعنتاں تو معاویہ دا باپ
साडी अम्मी दा बाबा है, तू मुआविया दा बाप साडी अम्मी दा बाबा है इलियास दा ईमान तू ते जन्नती शहजादा है, जन्नती शहजादा है। अबू सुफियान तेरे दुश्मना ते लानता, प्यारे नाना जान तेरे दुश्मना ते लानता, तेरे उत्ते होंदियां ने रब दियां रहमता। अल्लाहु अकबर। ज़ाते मोहतरम दुआ मंगण दा वल सीखो, कुरान पढ़िया कर, कुरान पढ़िया कर। जेड़ा बंदा कुरान दी तिलावत करदा है अल्लाह ताला ऐसे बंदे दी दुआ नू रद्द नहीं करदा। अल्लाहु अकबर। आओ जरा चौथा फायदा बयान करा, जेड़ा अल्लाह दे कुरान दी तिलावत करदा है चौथा फायदा उस बंदे नू की मिलेगा। तुसी जिन्ने बंदे अल्लाह दे घर च आके बैठे जे, अल्लाहु अकबर यार हर बंदा ही तलबगार है कि मैं अल्लाह दी रहमत दा मुस्तहिक बन जावां, अल्लाह दी रहमत शामिल हाल हो जाए, अल्लाह दी रहमत दा जनाब मुस्तहिक बना। अल्लाह ताला अपनी रहमत दी छां च रखण। जेड़े बंदे ते मौला दी रहमत हो जाए ओ बड़ा खुश नसीब बंदा जे, शैतान दे शर तू महफूज हो जाता है। यार कुरान पढ़िया कर तो अल्लाह दी रहमत दा मुस्तहिक बन जाएगा, बल्कि हदीस सुनावा बड़ा ईमान ताज़ा हो जाएगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों भी अल्लाह दे घरां दे विचों किसी एक अल्लाह दे घर दे अंदर लोग जमा हो जाते ने, इस गरज दे नाल इस नीयत दे नाल अल्लाह दा कुरान पढ़ना है, दीन दी बात सीखनी है, ते बैठ के फिर अल्लाह दा जिक्र करन लग जाते ने, अल्लाह दा जिक्र सुनन लग जाते ने। जिवें तुसी आए हो मरकज अबू बकर सिद्दीक अंदर बैठे हो, अल्लाह दे घर दे अंदर आके कुरान सुनते पे हो, कुरान पढ़िया जा रहा है। अल्लाहु अकबर। जिक्र दी मजलिस है, अल्लाह ते अल्लाह दे रसूल दियां बातां हो रही ने। मौला करीम नु कुरान वालियां दी मजलिस एडी प्यारी लगदी है जिथे अल्लाह दा कुरान पढ़िया जाए। अल्लाह ताला ऐसियां मजलिसां ते सकीनत नाज़िल फरमा देंदे ने, अल्लाह राहत ते चैन नाज़िल फरमा देंदे ने, और ऐसियां मजलिसां नु अल्लाह दी रहमत अपने घेरे च लै लैंदी है। अल्लाह दी रहमत दे घेरे च आ जांदे ने वो बंदे जेड़े बैठ के अल्लाह दे घर अंदर अल्लाह दा जिक्र करन लग जाण, यानी कुरान पाक पढ़न लग जाण, कुरान दे अहकामात ते जनाब अल्लाहु अकबर गल्लां बातां करन लग जाण। अल्लाह दी कसम है मेरे नबी दी हदीस दी रोशनी अंदर तुसी आए बैठे हो अल्लाह दी रहमत दे घेरे अंदर, अल्लाह दी रहमत ने तुहाडू घेरा पाया होया है। और अगली गल सुनो ना, महबूब फरमांदे ने जदों बंदे इकट्ठे बैठ के अल्लाह दे घर दे अंदर अल्लाह दा जिक्र करदे ने ते अल्लाह ताला नू एडे चंगे लगदे ने, अल्लाह इन्हां लोगां दा जिक्र अपने फरिश्तियां च करन लग जांदे ने। तू जमीन ते रब नू याद कीता, अल्लाह आसमान ते तेनू याद पे करदे ने, तू जमीन ते अल्लाह दा जिक्र कीता, अल्लाह आसमान ते तेरा जिक्र पे करदे ने। यार ये छोटी जी गल है मैनसी वालिओ, नहीं ये बड़ी वड्डी गल जे। इत्थे वेखो ना जनाब किसी बंदे दा जिक्र किसी चौधरी दे डेरे चों दी गैर मौजूदगी च होवे ते ओ बंदा बड़ा मान करदा है फलान चौधरी दे डेरे च मेरे चर्चे होंदे ने। अज किसी बंदे दा तज़किरा असम्बली हाल दे अंदर हो जावे, वो लोगों नू दसदा फिरदा हुंदा है पाकिस्तान दी असम्बली हाल दे अंदर मेरा तज़किरा हुंदा रहा है। किसी बंदे दा जनाब इश्तिहार लग जाए पाकिस्तान अखबार ते सारी दुनिया नू विखांदा फिरदा हुंदा है। किसी बंदे दी खबर चल जाए, पट्टी चल जाए जियो न्यूज़ दे उत्ते, वो पूरी दुनिया नू दसदा फिरदा हुंदा है लो जी मैं एडी अजमत वाला बंदा, मैं एडे मरतबे वाला बंदा, मेरे चर्चे ते जनाब जियो न्यूज़ वाले भी करदे ने। ओए सारियां दुनिया दियां गल्लां ने, ओ बंदा किड्डा अजीम है, किड्डा मुबारक है, किड्डी शान वाला है, जिहदा तज़किरा खुद मेरा रहमान आसमान ते फरिश्तियां च करदा पिया है, जिहदे चर्चे आसमान ते पियोंदे ने। जमीन ते तू रब नू याद कीता, अल्लाह ताला तेनू आसमान ते याद पे करदे ने, और अल्लाह दा वादा है अपने बंदियां दे नाल। अल्लाहु अकबर। मौला करीम फरमांदे ने तू मैनू याद करया कर, मैं तेनू याद करांगा, तू मेरे वल आएगा मैं तेरे वल आवांगा। अल्लाहु अकबर। ओए मैनू याद तू कर मैं तेनू याद करा, मैनू याद तू कर मैं तेनू याद करा। विच कुरान दे खुद फरमांदा अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह। ऐसा भी नहीं चौधरियां दे डेरे ते तां फिर चौधरियां दे जिक्र होंदे ना। अल्लाह दी कसमे फ्रूट दी रेड़ी लाण वाला, भाई इट्टां ढोण वाला, गारा बनाण वाला जे अल्लाह दा जिक्र करे, अल्लाह आसमान ते ओदा भी जिक्र करदा।
मैनू याद तू कर मैं तेनू याद करा, मैनू याद तू कर मैं तेनू याद करा। विच कुरान दे खुद फरमांदा अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह। पत्थर दे विच कीड़ियां नू भी फिक्र नहीं। जी कितों टाइम कढ़िए, दुकान खोलनी होती है, कुरान पढ़ने वास्ते टाइम ही, नमाज पढ़ने का टाइम नहीं लगता जी। कारोबारी बंदे मामलात बड़े ने। भाई तू की समझिया दुकान तेनू रोजी दे रही है, की समझिया भी तेरा कारोबार तेनू रोजी दे रहा है? भाई ऐसा कुछ भी नहीं, ए बस हीले बहाने ने, ये तेरी मसरूफियात वास्ते अल्लाह ने काम बनाए ने। रोजी का मालिक ते मेरा अल्लाह है, रोजियां ते अल्लाह देंदा है। जे इंज होंदा ते मैनू दस फिर ए चिड़ियां कबूतरां दियां किहड़ियां मिलां फैक्ट्रियां ने? ए जिहड़े जानवर जे जंगलों के अंदर जिहड़े रोजाना ताज़ा गोश्त खाते हैं, इन्हां फैक्ट्रियां बनाई हुई ने। अल्लाह ताला रोजाना ताज़ा रोजियां उन्होंने पहुंचा रहा। रोजी का मालिक अल्लाह है, तू अल्लाह का ही दर छड्डी बैठा है। अल्लाह के दर ते ही नहीं आंदा नमाज पढ़ने वास्ते, कुरान पढ़ने वास्ते, अल्लाह का जिक्र ही भुला बैठा है। जिहड़ा मालिक तेनू खिला रहा, तेनू पिला रहा। पत्थर दे विच कीड़ियां नू भी फिक्र नहीं, पत्थर दे विच कीड़ियां नू भी फिक्र नहीं, क्योंकि थां थां रिज़क पुछांदा अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह। अल्लाहु अकबर। हज़रत मोहतरम कुरान पाक की तिलावत दे फवाइद पे बयान करना। अल्लाह फरमाते ने अन्ना लहुम अजरन कबीरा, असी बड़ा वड्डा अजर तैयार कीता उन्हां लोगां वास्ते। तवज्जो करना, कुरान पाक की तिलावत दा पंजवां फायदा तुहाडे सामने बयान करा। पंजवां फायदा कुरान पाक दी जिहड़ा बंदा तिलावत करदा है ओनू की मिलेगा? जिहड़ा अल्लाह दा कुरान पढ़ेगा नेकियां दे अंबार लग जाणगे, नेकियां दे डीपू लग जाणगे। अज तेनू नेकियां दी कदर नहीं, तो ना लो जी ये किहड़ी गल है, छोटियां छोटियां नेकियां। भाई याद रख वीरिया, ये तेनू छोटियां अज नेकियां पियां लगदियां ने, अज कदर नहीं करदा। कदर दा तेनू उदों पता लगेगा जदों अल्लाह दी अदालत अंदर तेरी सच्ची मां ने तेनू एक नेकी देण तो इनकार कीता, तेरे बाप ने तेनू एक नेकी देण तो इनकार कीता। अज वेला है नेकियां कमाओ मेरे मुसलमान भाई, कुरान पढ़िया कर, नेकियां दे डीपू लग जाणगे, नेकियां दे अंबार लग जाणगे। कुरान पाक पढ़न दे बड़े फवायद ने, तेरी सोच तो बाद। अल्लाहु अकबर। कुरान पढ़िया कर। मेरे पैगंबर ने फरमाया लोगो जेड़ा बंदा कुरान पाक दा एक हरफ पढ़दा है, एक हरफ, अल्लाह ताला उस बंदे नू 10 नेकियां अता करदे ने। ते कुरान पाक दा एक हरफ पता है की है? अलिफ लाम मीम। एक हरफ नहीं, ए 3 हुरूफ ने कुरान पाक दे, 3 हरफ ने। जेड़ा बंदा कुरान पाक समझ के अल्लाह दी रज़ा दी खातर अल्लाहु अकबर ए 3 जनावा हरफ पढ़दा है, एक जुमला अलिफ लाम मीम, अल्लाह ताला उस बंदे नू 3 नेकियां अता कर दे जे। यार हजे भी कुरान नहीं पढ़दा, कुरान पढ़ मैनू ईमानदारी नाल दस, जेड़ा 3 हरफ पढ़े ओनू 3 नेकियां मिलदियां ने, ते जेड़ा रोजाना सपारा पढ़े ओनू किनियां मिलणगियां? जेड़ा 2 पारे पढ़े ओनू किनियां मिलणगियां? जेड़ा 3 पारे पढ़े ओनू किनियां मिलणगियां? कुरान पढ़िया कर, चलदा फिरदा पढ़िया कर, उठदा बैंदा पढ़िया कर, सुबह दी फजर दी नमाज पढ़ जमात दे नाल, बैठ जा अल्लाह दे कुरान दी तिलावत कर। को पढ़ ले 2 रकू अल्लाह दे कुरान दे, पढ़ ले पाइया अल्लाह दे कुरान दा, अपनी दुकान ते जा अल्लाह दे कुरान दी तिलावत कर, वेखी बरकतां दा नुज़ूल हुंदा, वेखी खैर दा नुज़ूल हुंदा। अल्लाहु अकबर। अल्लाह दियां रहमतां वेखी उतरदियां। पता याद भी है भी किन्ने साल हो गए ने अल्लाह दे कुरान नू हथ लाया होया, किन्ने बरे बीत गया जी, अल्लाह दा कुरान पढ़िया ही कोई नहीं, अल्लाह दा कुरान वेखिया ही कोई नहीं। मैं किड़ी किड़ी गल तेरे सामने रखा। एक घर दे अंदर ने एक मेहमान आया, तो एक बच्ची है जनाब छोटी जी को 7-8 साल दी बच्ची, ओनू कहन लगा बेटा मैं दोबारा पता नहीं आना कि नहीं आना, ऐ मैं अज ही तेनू ईदी दे के जा रहा, जे महीना बाद ईद आएगी, ऐ मैं तेनू 500 रुपया दे के जांदा पिया वा, ते मेरा पुत्र तू अपने ईद दे मामलात अंदर इनू खर्च कर नहीं, दोबारा मेरा चक्कर नहीं लगना। हुण बच्ची सोची पै गई है कि मैं 500 रुपया कित्थे छुपावां, उत्थे रखांगी भाई नू पता लग जाना चुक लेगा, इत्थे रखांगी अम्मी नू पता लग जाना, उत्थे रखांगी अब्बू नू पता
کھول لینے خلاف یہ قرآن پاک کے درمیان جو پیسے رکھ کے بند پی کر دیے. باپ نے ماجرا ویکھیا کہنے لگا پتر کی پی کرنی ہے اللہ دے قرآن وچ کی چھپایا ہی. ابو جی میں دسنا تے نہیں سی مگر تسی ویکھ لیا میں ایتھے چھپائے نے اپنے پیسے جڑے چاچو جی آئے نا مینوں عیدی دے کے گئے نے تے میں چھپا دیتے نے. تے باپ کہندا پتر تو فلاں جگہ تے رکھ دیندی تو فلاں جگہ تے رکھ دیندی مینوں پڑھا دیندی ایتھے کیوں پی چھپانی. ابو جی گل اصل اندر اے وے میں سوچیا جتھے بھی رکھنے نے پائی نے چک لینے نے امی نے چک لینے تانوں پتہ لگیا خرچ ہو جانے نے تے میں عید والے دن بھی رہ جانا ہے. میں قرآن اندر چھپا رہی ہوں پتر ایدے اندر کیوں چھپایا ہے. ہائے اللہ میں کڑی گل کیویں تے کڑے حوصلے نال تیرے سامنے رکھاں. او بچی کہندی ابو جی میں کوئی تے کتاب گھر وچ ویکھی ہے جنوں کدی کسے نہیں کھولیا کوئی تے میں کتاب ویکھیے ورے بیت گئے جدوں دی او سنبھالی کسے کھول کے ہی نہیں ویکھیا. اون جی جناب ٹکی پئی ہے تے رکھی پئی ہے میں آ کے تے چھپانی نہ کوئی کھولے گا تے نہ کوئی پیسے کڈے گا. او ظالما اتنا اللہ دے قرآن تو دور ہو گئے ایڈا اللہ دے قرآن تو جناب دوری اختیار کر گئے تدے تے پریشانیاں دے سامنے نے. آ اللہ دے قرآن نال پیار کر قرآن نال محبتاں کرن والا بن جا قرآن پڑھیا کر. بعد لوگ کہندے مولانا کی کریے ہن بڈھے ہو گئے زبان موٹی ہو گئی ہے کیویں پڑھیے قرآن پڑھیا نہیں جاندا صحیح طرح. اوے قرآن تے اللہ تعالی دی ایسی عظمت والی کتاب ہے سنیا ویرا. اللہ اکبر. امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے پیغمبر نے فرمایا جڑا قرآن پاک دا ماہر ہے سونے انداز نال قرآن پڑھدا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالی اپنے پاک بعد فرشتیاں دونوں ساتھ عطا کرن گے. اے بیٹھے نے قرآن دے حافظ بیٹھے نے قرآن دے قاری مجلس کے اندر بچے بیٹھے نے قرآن پڑھنے والے. اللہ اکبر. کل قیامت دا دن ہوئے گا ایک قرآن دے ماہر قرآن دے قاری اللہ دے فرشتیاں نال ہون گے سیراں کردے ہوئے. اللہ اکبر. تے او بندہ جڑے کول صحیح پڑھیا نہیں جاندا او پھر پڑھدا ہے اڑ جاندا ہے بھول جاندا ہے پھر پڑھدا ہے پھر دہراندا ہے پڑھدا پھر اڑ جاندا ہے. ایسے بندے واسطے میرے نبی فرمایا جیڑا قرآن دا ماہر ہے او کل فرشتیاں نال ہوئے گا تے جیڑا پڑھدا پڑھا اڑ جاندا ہے اللہ تعالیٰ اس بندے نو دوہرا اجر عطا کر دیندے نے. میرے بندے نو پیار ہے قرآن نال پڑھیا نہیں جاندا اڑن لگ جاندا ہے غلطیاں ہون لگ جاندیاں نے پھر پڑھدا ہے پھر پڑھدا ہے پھر دہراندا ہے. اللہ کہندے نے میرے بندے آ تو پڑھی جا پاویں اڑی جا میں تینوں دوہرا اجر دتی جاواں گا میں تینوں ڈبل ثواب دتی جاواں گا. کتھے یاد آئے بابا جی یحییٰ میر محمدی رحمت اللہ علیہ اللہ دے ولی فرمایا کردے سن قرآن تیری عظمت تو صدقے جائیے تینوں پڑھن دا بھی ثواب ملدا ہے تے تینوں پڑھدیاں اڑن دا بھی ثواب ملدا ہے. سبحان اللہ. اللہ کہندا جا میرے بندے 10 پڑھن دیاں تے 10 تیرے اڑن دیاں. انج دی بھی کوئی کتاب ہے دنیا ایڈی رحمت مولا کریم دی پڑھی جا نیکیاں دے انبار لگیں گے جے پڑھدیاں اڑ جائیں گا پھر بھی نیکیاں دے انبار لگیں گے. ایتھے بچہ پیپر دے رہا ہے غلطی کر دیتی جواب دینے اڑ گیا غلط بول گیا جملہ کٹ کے نمبر کٹ دیتے استاد تینوں 100 نہیں دینا تو 90 دا بھی اہل نہیں تیرے نمبر کٹ دیتے گئے. اللہ کہنا میرے بندے تو آ میرا قرآن پڑھ پڑھ میرے قرآن دی تلاوت کر تو پڑھے گا میں تینوں 10 دیاں گا یہ پڑھدا اڑ جائیں گا میں تینوں 20 دیاں گا. پھر تو جناب چاہ کے ہمیں قرآن پڑھنے والا قبل قرآن پڑھیا کر قرآن. اور میں قربان جاواں ایسی مبارک کتاب میرے نبی فرمایا جڑا بندہ سورہ اخلاص ایک مرتبہ پڑھے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. جڑا بندہ ایک مرتبہ پڑھدا ہے اللہ انہوں 10 سپارے پڑھن دے برابر ثواب دیندا ہے. یار ہجے بھی نہ پڑھیں تے مرضیاں تیریاں قرآن پڑھیا کر نیکیاں دے ڈیپو لگ جان گے نیکیاں دے انبار لگ جان گے. قرآن پاک دی تلاوت دا 6واں فائدہ تواڈے سامنے بیان کراں. اللہ اکبر. سونیا تو قرآن نال ناتا جوڑ لے زمانہ تے نال محبتاں کرن لگ جائے گا عزتاں لب جان گیاں. ہر بندہ چاہندا مینوں عزت لبے مینوں وقار لبے اوے قرآن نال جڑ تینوں عزت ملے گی. اللہ اکبر. میرے نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا قرآن پڑھنے والے خیر والے قرآن پڑھان والے خیر والے کوٹھی والا خیر والا نہیں گڈی والا خیر والا نہیں جناب چوپڑی والا خیر والا نہیں. خیر والا کون ہے خیرکم من تعلم القرآن وعلمہ. قرآن پڑھنے والا خیر
والا قرآن پڑھان والا خیر والا. اور میرے نبی فرماندے نے دو ایسی ہستیاں نے اللہ دی زمین تے جنہاں تے رشک کرنا چاہیے جنہاں تے رشک کرنا جائز ہے. ایک کو مالدار بندہ جنہوں اللہ نے مال بھی دیتا ہے تے اپنے رستے دے اندر خرچ کرن دا موقع بھی دیتا ہے, انہوں دل بھی ایسا عطا کیتا ہے وہ اللہ دے رستے چ مال دن رات خرچ کردا رہندا ہے. بندہ ویکھ کے رشک کردا ہائے مولا مینوں بھی انج مال عطا کرے نا تے میں بھی تیرے رستے دے اندر خرچ کراں. اللہ اکبر. پھر ایسا بندہ جڑا قرآن پاک دا ماہر ہے, قرآن نو سونے لبو لہجے نال جویں قرآن کرام پڑھ دے نے سونے انداز نال قرآن پڑھدا ہے, بندہ سن کے کہندا اللہ انج دا علم اگر مینوں بھی عطا کر دیویں, انج دا علم انج دی آواز انداز مینوں بھی دیویں تے میں بھی تیرا قرآن پڑھی جاواں, اللہ تیرا قرآن ہی پڑھدا جاواں. او میرے سونےاں قرآن والیاں دی بڑی عزت ہے, قرآن والیاں دا بڑا مقام ہے. اج تسی کی لوگ سمجھدے ہو اے جڑے بچے بیٹھے نے مدرسے دے طالب علم ہی سمجھ دو انہاں دا وقار کوئی نہیں, انہاں دی عزت کوئی نہیں. اللہ دی قسم جے انہاں دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں. مسجد دی صف تے بیٹھ کے پڑھان والا جڑا قاری قرآن ہے تسی کی سمجھ دو مولوی دی عزت کوئی نہیں. اگر اے دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں, کسے دا وقار نہیں. تسی جانیا ہی نہیں قرآن والیاں دی عظمت کو, تسی سمجھیا ہی نہیں قرآن والیاں دی شان نو. لوگ کہندے لو جی مولوی بنا کے کی کران گے, مدرسے کرا کے کی کران گے, ساڈا منڈا تے بھوکا مر جائے گا, ساڈے پتر نو تے کل نو نوکری چنگی نہیں لبے گی. لو جی گلاں کردے نے مولویاں دی کیڑی عزت ہوندی ہے, مولویاں دا کیڑا وقار ہوندا ہے. لو جی مولویاں نو تے 10 تو 15 ہزار تو ود تنخواہ ہی کوئی نہیں دیندا. مینوں پتہ ہے انجی طرح معاشرہ کردا ہے اہل علم دے نال قرآن والیاں نال, پر اللہ دی قسم بھی حقیقت نہیں. اس تصویر دا دوسرا نقص بھی ویکھ, اللہ دی قسم میں کیا کرنا عزت بھی قرآن والیاں دی جے, عزت بھی دین والیاں دی جے. انہاں دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں. آ میں تینوں قرآن دے قاری دی عزت وکھاواں, آ میں تینوں دین دے عالم دی عزت وکھاواں, آ میں حافظ قرآن دا مقام وکھاواں. تیری مسجد کے اندر اذان ہو گئی ہے, اذان ہوئی ہے تے نماز دا وقت ہونے والا ہے. اللہ دا کرنا ایسا ہویا تیری مسجد اندر ایم این اے بھی آ گیا, ایم پی اے بھی آ گیا, تیرا وزیر اعظم ہی سمجھ آ گیا تیرے ملک دا. اللہ اکبر. مسجد دے اندر ہن انتظار کیتا جا رہا ہے. اگے کیدا انتظار جے وزیر صاحب, اگے حافظ جی آن والے نے, قاری صاحب آن والے نے, مولوی صاحب آن والے نے. او بھاویں کالے رنگ دا کیوں نہ ہوے, بھاویں ماڑے کر دا کیوں نہ ہوے, انتظار ہو رہا قاری قرآن دا, انتظار ہو رہا حافظ قرآن دا. آگے قاری صاحب مسجد دے اندر لوگ سارے کھڑے نے. السلام علیکم مولوی صاحب کی حال ہے, آؤ ذرا نماز پڑھاؤ. مولوی صاحب آ گئے نے مصلی تے, سارے پیچھے کھڑے نے, مولوی اگے کھڑا ہے. اوے تیری دنیا روندی پئی ہے ممبریاں نو, اس قاری قرآن نو اللہ نبی دا ممبر عطا کیتا ہے. ممبری نو مری جاندے نے, اے قاری قرآن ہی اے اللہ دے نبی دے ممبر تے کھڑا ہوندا, یہ دی شان دا پتہ ہی نہیں. آ گیا حافظ قرآن دین دا جناب قرآن دا قاری مصلی تے آ گیا ہے, پیچھے سارے کھڑے ہو گئے نے. اللہ اکبر کہہ کے نماز شروع ہو گئی. کھڑا ہے قاری قرآن قیام اندر. اللہ اکبر 3 منٹ دا قیام کرے, 5 منٹ دا قیام کرے, 10 منٹ دا قیام کرے, پیچھے کھڑے نہیں سارے انتظار اندر. مینوں لیا کے وخا وزیر اعظم نو رکوع دے اندر, لیا کے وخا مینوں ایم این اے ایم پی اے نو رکوع دے اندر. نہیں آ سکدے اگر اس قاری قرآن دا ادب نہ کیتا, یہ پیچھے پیچھے نہ چلے پھیل کرنگے. ہو سکتا ہے اللہ تعالیٰ قاری قرآن دی بے ادبی دی وجہ کر کے انہاں دیاں شکلیں بندراں دیاں بنا چھڈے, شکلیں تبدیل کر دے وے. عزت دین والے دی, عزت قرآن والے دی. تسی سمجھو مولویاں دی عزت دی کوئی نہیں. قاری قرآن نماز پڑھاندا دین دا عالم آ گیا سجدے دی حالت اندر, اونے پیچھوں اے کر کے پیر جوڑ لے نے. جتھے دے پیر آئے نے اوتھے تیرے وزیر اعظم دا سر آیا پیا ہے. اللہ دسنا چاہندے نے منظر وکھا کے دسنا عزت والا کون ہے, شان والا کون ہے. اوے تیرے وزیر اعظم, تیرے ایم این اے ایم پی اے وڈیرے کوٹھیاں تے بلڈنگاں والیاں دے سر قاری قرآن دے پیراں کول رکھا کے اللہ پوری دنیا نو میسج پیا دیندا ہے عزت قرآن والیاں دی ہے, عزت دین والیاں دی ہے, مقام و مرتبہ اللہ دے قرآن نال پیار کرن والیاں دا ہے. اکھے جی مدرسے بچے پڑھائیے کی لبے گا, انہاں بچیاں دا کیڑا حال ہوندا ہے. ایویں جناب میلے جاندے پیوندے رے مسجد دے وال,
پیدل تر کے جاندے پیوندے نے فلان چودھری دا پتر ویکھیا ہے انہوں فارچیونر چھڈن جاندے نے فلان چودھری دا پتر ویکھیا ہے انہوں BMW چ چھڈن جاندے نے فلان چودھری دا پتر ویکھیا ہے انہوں تے جناب فلان مرسڈیز گڈی دے اندر چھڈن جاندے نے فلان نو جناب بند کیمل ڈالے دے اندر لے کے جاندے نے انہاں بچیاں دی کیڑی گل ہے پیدل جا رہے ہوندے نے مدرسے لینا بنا کے اوے تو ویکھے ہی چودھری آندے نے تو ویکھے ہی وڈیرے آندے نے آ میں تینوں دین پڑھن والے قرآن پڑھن والے بچے دی عظمت وکھاواں مینوں پتہ ہے جدوں قاری قرآن نکلے اپنے گھروں دین پڑھن والا حافظ قرآن نکلے اپنے گھروں قرآن پڑھن واسطے BMW نہیں آئی فارچیونر نہیں آئی پر آپ میں تینوں پروٹوکول وکھاواں اوے آئیاں نہیں دنیا دیاں گڈیاں تے دنیا دیاں سواریاں اللہ دے فرشتے آ گئے نے انہاں اپنے رحمت والے پر اے دے پیراں تھلے بچھا دیتے نے تو زمین تے چل کے نہیں جانا ساڈے پراں تے چل کے جانا ہے دس مینوں کیدا پروٹوکول بہتا ہے دس مینوں کیدی شان بہتی ہے تو گڈیاں نو روئی جانا ہے اللہ دے فرشتے پار پہ وچھاندے ری قاری قرآن دے پیراں تھلے اللہ اکبر حافظ قرآن دے پیراں تھلے اینی عزت والے مقام والے او خدا را اپنے بچیاں نو دیندار بڑھاؤ مینسی والے ہو تواڈے کول تے اللہ دی نعمت ہے ادارہ جناب اللہ دی رحمت نال جناب تواڈے کول موجود ہے انہاں لوگاں کول پوچھو نا ان محدثین دیاں ہسٹریاں پڑھ کے ویکھو ان علماء دیاں جنہاں پیدل سفر سر کر کے اتنے لمبے مہینیاں دے سالاں دے سفر کر کے دین حاصل کیتا ہے تواڈے کول تے اللہ دی فضل دے نال مسجداں موجود نے دینی درسگاہاں موجود نے حیا کریا کرو دینی درسگاہاں بڑا عجیب میں معاملہ ویکھیا معاشرے چ کوئی عالم دین مسجد بنا لے مدرسہ بنا لے تے لوکی کہن گے فلاں مولوی بھی فیکٹری بنا لی فلانے مولوی بھی جناب اپنی مل لا لی کی بنایا سو مسجد حیا نہیں آیا مسجد نو فیکٹری کہنا مل کہنا تو مسجد نو تیرے محلے اندر ایک محلے چ 10 سکول ایک گلیے چ بنا دیتے پرائیویٹ کسے نہیں آکھیا فلانے بھی فیکٹری بنا لی فلانے بھی مل بنا لی جڑا مسجد بنائے نمازاں پڑھائے تے بچے نو قرآن پڑھائے انہیں مل لا لی کو ہوش دے ناخن لو اے یہود و نصارہ دیاں سازشاں نے تواڈے اندر دین تو دور کرو علماء تو لوگاں نو دور کرو مسجداں تو لوگاں نو دور کرو اوے اللہ دی عبادت واسطے اللہ دا کر دین دی تعلیم و تربیت واسطے اللہ دا کر انگریزی پڑھان واسطے 10 سکول بن جان کوئی بندہ نہیں بولدا بھی اینے فیکٹری بنائی اینے بھی مل بنائی تے مسجد بن جائے مدرسہ بن جائے تے گلاں کرنے لگ پیندے ہو اے تسی نہیں عزت کرو گے علماء دی تے پھر انڈیا دے ہندو کرن گے سکھ کرن کے علماء دیتے نہ طالب علمان دی خیر خائی اللہ دے بندے ہو یہود و نصارہ دیاں سازشاں دا شکار ہو رہے ہو اپنے علماء نو عزت دیا کرو انہاں دین دے قرآن دے طالب علمان نو وقار دیا کرو دینی مدارس دے نال سپورٹ کریا کرو اے تواڈے دین دے مراکز نے دین دیاں چھانیاں نے اگر اے ختم ہو گیا دین ختم ہو جائے جنہیں بیٹھے نے سٹیج تے جناب میرے سٹیج دے داڑے جنہیں قاری قرآن تے حافظ قرآن اللہ دی قسمیں نہ صفحہ تے بے کے پڑھ دے رہنے تے تھے پہنچے یہ مراکز ہی نہ ہوندے دین دے ادارے ہی نہ ہوندے تے پھر کتھوں تسی یہ علماء لے کے آندے اگر انج چلو گے تو جنازہ پڑھان واسطے بندہ کوئی نہیں لبے گا اللہ اکبر اپنی اولاداں نو دین والے پاسے لاؤ یا قرآن والے پاسے لاؤ تعلیم نو عام کرو قرآن دی تعلیم نو لاہور اندر ایک بندے نے اپنے پتر نو 22 سال پڑھایا مختلف دنیا دے جناب کالجاں یونیورسٹیاں دے اندر 22 سال پڑھ کے جدوں واپس آیا باپ فوت ہو گیا جنازہ پڑھن لگے مولوی صاحب پڑھان لگے تے کہندا مولوی جی ذرا رکو تے مینوں دسو پڑھنا کی ہے جنازے اندر کیڑی دعا پڑھنی ہے انہیں کہا تینوں پتہ نہیں نماز جنازے کی پڑھی دا ہے آندھا مینوں بالکل پتہ نہیں اس جوان نے اپنی ساری زندگی دیاں کمائیاں ہوئیں ڈگریاں اپنے باپ دی قبر تے آگ لا کے جلا دیتیاں کہندا ابا اٹھ کے دسنا میں کنوں پڑھا تے رب تینوں معاف کرے گا میں کیڑی اوے اپنی اولاد وچوں کوئی انج دا بھی بنا جا جیڑا تو مر جائے تے کہہ سکے ربنا اغفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم حساب اللہ اکبر رب ارحمہما کما ربیانی صغیرا تیرے بعد کوئی مرن تیرے مرن تو بعد کوئی تینوں دعاواں چ یاد رکھ سکے دنیا دے پیچھے ہی لگا ہویا ہے اتھے یاد آئے میری جماعت دے بہت بڑے عالم دین اللہ اکبر مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھا تو نبی نا اللہ دا ولی دین دا بہت بڑا عالم اللہ اکبر آپ فرمایا کرتے سن میں انا سی جماندروں انا سی کہ ابو نے باقی بہن پائی ٹھیک سن انہوں نے دنیا پڑھائی کسی نے ڈاکٹر کسی نے انجینئر تے میں انا سی مینوں کیا تو مدرسے ٹر جا تو کسی کام دا
ਆਪਾਂ ਵੀ ਮਦਰਸਿਆਂ ਨਾਲ ਇਹੀ ਸਲੂਕ ਕਰਨਾ, ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਮਦਰਸੇ ਪਾ ਦਿਓ। ਉਹ ਫਿਰ ਸਾਡੇ ਵਰਗਾ ਨਕਮਾ ਸਟੇਜ ਤੇ ਬਹਿ ਜਾਂਦਾ, ਉਹ ਫਿਰ ਆਲਮ ਬਣ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦਾ। ਅਸੀਂ ਨਕਮਾ ਸਮਝ ਕੇ ਭੇਜਦੇ ਹਾਂ ਮਦਰਸੇ। ਚੰਗਾ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਹੈ ਨਾ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਭੇਜਦੇ, ਇਹਨੂੰ ਇੰਗਲਿਸ਼ ਪੜ੍ਹਾਣੀ, ਉਹਨੂੰ ਮਦਰਸੇ ਭੇਜਤਾ। ਅੱਲਾ ਦਾ ਫਜ਼ਲ ਹੈ, دین ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਆਲਮ ਬਣੇ ਵਕਤ ਦੇ। ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਬੂ ਜੀ ਫੌਤ ਹੋ ਗਏ, ਇੱਕ ਦਿਨ ਖਾਬ ਵੇਖਿਆ ਜੰਨਤ ਦੀ ਸੈਰ ਕਰ ਰਹੇ। ਤੇ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਅਬੂ ਜੀ ਕੀ ਹਾਲ ਨੇ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਪੁੱਤਰ ਅੱਲਾ ਦਾ ਫਜ਼ਲ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਇੱਕ ਦਿਲ ਦੀ ਹਸਰਤ ਰਹਿ ਗਈ। ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਜੀ ਉਹ ਕਿਹੜੀ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਪੁੱਤਰ ਕਾਸ਼ ਮੇਰੇ ਸਾਰੇ ਬੱਚੇ ਅੰਨੇ ਹੁੰਦੇ, ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਉਂਦਾ। ਸਾਰੇ ਬੱਚੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਹੁੰਦੇ, ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ دین ਪੜ੍ਹਾਉਂਦਾ। ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਇੱਥੇ ਲੱਗਿਆ ਕਿ دین ਵਾਲਿਆਂ ਦੀ, ਕੁਰਾਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਏਡੀ ਉੱਚੀ ਸ਼ਾਨ ਹੈ। ਇੱਕ ਨੂੰ ਪੜਾਇਆ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਮਹਿਮਾਨ ਬਣਾਤਾ। ਜੇ ਸਾਰੇ ਪੜ੍ਹੇ ਹੁੰਦੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮੇਰੇ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ। अपनी औलाद नूं दीनदार बना के जा, अल्लाह दी कसमें रशक करेगा जमाना तेरे बच्चियां ते तेरियां बेटियां ते तेरे बेटियां ते। दीन पढ़ा जा, कुरान पढ़ा जा। ऐ बच्चियो तुसीं भी याद रखो, बड़ी इज्जत जे कुरान दे हाफिज़ां दी, दीन दे आलमां दा बड़ा मुकाम जे, मर्तबा जे। अल्लाहु अकबर। मैं खैराजे तहसीन पेश करा उन्हां बच्चियां नूं जिन्हां अल्लाह दे कुरान दी तालीम हासिल कीती है। मैं खैराजे तहसीन जनाब पेश करा उन्हां उस्ताज़ां इकराम नूं जिन्हां कुरान पढ़ाया इन्हां बच्चियां नूं। मैं खराजे तहसीन पेश करा इन्हां बच्चियां दे मापियां नूं जिन्हां अपने बच्चियां नूं कुरान पढ़ाउण वास्ते लाया है। अल्लाहु अकबर। होसी महशर दा मैदाने फरमेसी रब रहमाने, कुरान वाले उच्चे शान वाले। होसी महशर दा मैदाने फरमेसी रब रहमाने, कुरान वाले उच्चे शान वाले। नजर आसन विच खजीने, कई चमकते होसन सीने, ईमान वाले उच्चे शान वाले। हाफिज कुरान दा आवे, 10 जन्नत नू ले जावे, 10 जन्नत नू ले जावे। अज इसनू हक है हासिल, जिन्नू मर्जी है बख्शावे। माँ बाप बुलाए जासे, सोने ताज पवाए जासे। मजा आ जाएगा फ्रूट दी रेड़ी वाले नूं जदों अल्लाह ने ताज पवाना। इट्टां ढोण वाले बाप ने अपने पुत्र नूं कुरान दा हाफिज़ बनाया, अल्लाह ने ताज पवाना। चौधरी वेंदे रह जाने। गड्डियां ते जनाब कोठियां वाले जिन्हां दीन नहीं ना पढ़ाया, दुनिया दे पिछे भजे ने, वेंदे रह जाणगे। ओ माड़ा बंदा ताज पा के बैठा होएगा, जनाब सज के बैठा हो जाएगा। माँ बाप बुलाए जासे, सोने ताज पवाए जासे। पहचान वाले उच्चे शान वाले। है तुसी जिन्ने बच्चे आके बैठे जे, ना घबराया करो, ना परेशान होया करो। बाज़ दफा उस्ताद मार लेंदे ने, परदेस कटना पैंदा है। बाज़ दफा खाना चंगा नहीं तबीयत के मुताबिक मिलता, परेशानी आंदियां, घबराया ना करो बच्चों। अल्लाह दी कसमें कुरान पढ़ने वालियां दी बड़ी इज्जत है। ये टेंशन है, दुख तुहानू सारे भुल जाणगे। ऐ जिहड़ा फकीर तुहाडे सामने बैठा जे, ऐ जिहड़ा नाचीज तुहाडे सामने बैठा जे, साहिवाल शहर तो 25 किलोमीटर की मुसाफरत ते मेरा बाई गाँव है, जिथे मैं जरा बचपन गुजारिया है। मेरे बाप की बड़ी ख्वाहिश सी मेरा पुत्र दीन दा मुबल्लग बन जाए, मेरा पुत्र कुरान नाल प्यार करने वाला बन जाए, कुरान पढ़ जाए, दीन पढ़ जाए। मेरे अब्बा जी मैनू पैदल छड्डण वास्ते 10 किलोमीटर तक सानू कोई सवारी नहीं सी मिलती शहर आण नूं, ते मेरे अब्बू जी मैनू पैदल छड्डण वास्ते आंदे सन मेन स्टॉप ते। 2 मरतबा ऐसा भी होया है मैलसी वालिओ, साडे कोल जनाब शायद मेरे अब्बू कोल किराया ही कोई नहीं सी। मैनू कहंदे अज बस नहीं मिलनी, आपां पैदल ही जाना साहिवाल। ते 25 किलोमीटर की मुसाफरत मैं ते मेरे बाप ने पैदल कीती। साहिवाल जामिया सीजिया में पढ़िया करदा सी। अल्लाह वालिओ गल सिर्फ समझाण वास्ते प्या करना। मेरे पैरों च छाले बन गए ते बह गए एक दरखत थले। ते मैं अब्बा जी नूं कहण लगा, अब्बू जी मेरे को नहीं पढ़िया जांदा दीन, मैं कोई नहीं पढ़ना जे कुरान, मैं नहीं पढ़ना मदरसे अंदर। एक परदेस भी कट्टा, लोकां दे बच्चे घरों खर्चे लैके आंदे ने, मेरे कोल किराया नहीं हुंदा। लोकां दे बच्चे चीज़ां लैके आंदे ने, मेरे कोल जनाब कोई चीज़ नहीं हुंदी। साडे कोल ते घर दा साइकिल भी कोई नहीं कि तुसीं मैनूं मदरसे छड्ड के आ जाओ साइकिल चला के। मैं की करना इस पढ़ाई नूं, इहदे तों बेहतर मैं मजदूरियां करना, मेहनत करना, तुहाडा साथ देना। ते मेरा बाप दीन नाल बड़ा प्यार करदा सी।
میرے ابو جی دے آنسو نکل آئے، میرے سر تے ہاتھ رکھ کے کہنے لگے پتر نہ گھبرایا کر، نہ پریشان ہویا کر، میں تینوں دین پڑھاندا پیا، میں تینوں قرآن پڑھاندا پیا، میرا بیٹا آج تنگ نہ چل یار جے پیدل ترنا پیا تے کی دنیا تے بڑے بڑے علماء بڑے بڑے لمبے سفر کرتے رہے آپ تے کیتا ہی کچھ نہیں، میرا پتر نہ گھبرایا کر، ساڈے کول سائیکل کوئی نہیں، اوے میرا پتر تو قرآن پڑھ جا، تو سائیکل نو روئی جانا ہے، ایک دن آئے گا اللہ تینوں گڈیاں عطا کر چھڑے گا، اللہ تینوں عزتاں عطا کر چھڑے گا۔ او یارا اے نکمے کول اللہ دی فضل نال گڈیاں موجود نے، کوٹھیاں موجود نے، کاروبار کار معاملات سارے اللہ تعالیٰ نے بچے عطا کیتے نے، اور وہ دعا دین والا دین نال پیار کرن والا باپ مینوں اج نظر نہیں آندا۔ اج میرے ابو جی بیٹھے ہوندے کچھ رانا بھی برمان جانو انہاں دے والد محترم تے پورے ملک جا کے بیان کریا کردے سن، اللہ تعالیٰ نے بڑیاں عزتاں نال نوازیا سی۔ اج میرے بھائی دا باپ کول بیٹھا ہوئے اللہ اکبر تے پتر تقریر کردا پیا ہوئے تے باپ دا سینہ چوڑا ہو جاندا ہے، باپ دی محبتاں ود جاندیاں نے۔ اوے میرے ویریو ماں باپ دی قدر کریا کرو اور اپنے ماں باپ دیاں نیک خواہشاں نوں پوریاں وی کریا کرو۔ ساڈا معاشرہ بڑا عجیب ہے، باپ مر جاندا ہے تے پتر شرابی بن جاندا ہے، باپ مر جاندا ہے تے پتر جواری بن جاندا ہے، زانی بن۔ اوے بڈھے ماں باپ دیاں قبراں نوں گالیاں نہ دوایا کر، کوئی انج دا کم کریا کر کہ لوگ کہن یار چنگے ماں باپ دی اولاد ہے۔ اللہ اکبر یار ویکھنا اے جنیاں عزتاں جنہ وقار اللہ تعالی نے عطا کیتا ہے اے اللہ دے قرآن دی وجہ کر کے دین دی وجہ کر کے بچیو گھبرانا نہیں، نکیاں نکیاں گلاں تو اللہ دی قسم دکھ تواڈے سارے دور ہو جان گے ادو جدوں اللہ تعالی میدان محشر اندر فرمان گے اج قرآن پڑھدا جا تے منزلاں چڑھدا جا، اج قرآن پڑھدا جا تے منزلاں چڑھدا جا، جتھے اج تیری بننا سے اتھے ویکھ اج میری عطا، اتھے ویکھ اج میری عطا، اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے، اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے، مر جان والے اونچے شان والے قرآن والے اونچے شان والے، نظر آسن وچ خزینے ای چمکتے حسن سینے، ایمان والے اونچے شان والے، اللہ فرماندے نے ان لہم اجرا کبیرا، اسی قرآن والے واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے۔ گلاں تے اور بھی کافی نے پر ٹائم ہی کافی ہو گیا، انشاءاللہ کدو نیکسٹ ٹائم حاضری ہوئی اگلیاں گلاں پھر کر لیں گے۔ 4 فائدے میں تے 6 میرے خیال 10 دیتے نے تے 10 دی تیاری ہے تے 4 انشاءاللہ پھر کتے آگے تانوں دساں گا۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانوں دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ بھائی میں آیا تو مسجد میں کہہ رہے سن ایک نظم سنا، اجازت ہوئے تو سنا دیا، تنگ تو نہیں آیا بھی مولوی جان ہی نہیں چھاڑ رہے۔ اللہ جے ٹر گئی ہے قبر اندر او چلے ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، اے ہو جئی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھان نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، تو کر خدمت دعا لے صدائے ساتھ نہیں رہنا، نہ بھول جامی کہ ماں بلو قدیمی نہ نہیں او لبنی، او چلیا ماں نہیں او لبنی، جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، جدو دنیا ستائے گی او تو ماں یاد آئے گی، تو
چھپاویں چھپاویں دی پھر کدرے تھا نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی جے ٹر گئی ہے قبر اندر او بندیا ماں نہیں او لبنی او چلیا ماں نہیں او لبنی فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے السلام علیکم